دسیے، پنجاب دے اندر فیر ہوئے گا بو کاٹا۔ حکومت دا فروری وچ بسنت منان دا فیصلہ کر لتا گیا ہے۔ ذرائع دے مطابق پنجاب حکومت نے بسنت نوں متعلق تیاریاں شروع کر دتیاں نیں۔ مشروط شرطاں نال بسنت فیسٹیول فروری دے پہلے ہفتے وچ ہووے گا۔ محکمہ داخلہ پنجاب نے بسنت دے متعلق سفارشاں تیار کر لتیاں نیں۔ مشروط شرطاں اتے بسنت توں متعلق امن و امان اتے تیار سفارشاں وزیر اعلیٰ پنجاب نوں بھیجیاں جان گیاں۔ وزیر اعلیٰ دی منظوری توں بعد بسنت دی حتمی تاریخ دا اعلان کیتا جاوے گا۔ پنجاب حکومت محدود بسنت دے متعلق چھیتی آگاہی مہم وی چلائے گی۔ تہانوں دسنے آں، پنجاب دے اندر فیر ہوئے گا بو کاٹا۔ حکومت دا فروری وچ بسنت منان دا فیصلہ۔ ذرائع دے مطابق پنجاب حکومت نے بسنت توں متعلق تیاریاں شروع کر دتیاں نیں۔ مشروط شرطاں نال بسنت فیسٹیول فروری دے پہلے ہفتے وچ ہوئے گا۔ محکمہ داخلہ پنجاب نے بسنت دے متعلق سفارشاں تیار کر لتیاں نیں۔ مشروط شرطاں اتے بسنت توں متعلق امن و امان اتے تیار سفارشاں وزیر اعلیٰ پنجاب نوں بھیجیاں جان گیاں۔ وزیر اعلیٰ دی منظوری توں بعد بسنت دی حتمی تاریخ دا اعلان کیتا جائے گا۔ پنجاب حکومت محدود بسنت دے متعلق چھیتی آگاہی مہم وی چلائے گی۔ جناب والی، پنجاب دے اندر فیر بو کاٹا، حکومت دا فروری دے اندر بسنت منان دا فیصلہ۔ ذرائع دے مطابق پنجاب حکومت نے بسنت توں متعلق تیاریاں شروع کر دتیاں نیں۔ مشروط شرطاں نال بسنت فیسٹیول فروری دے پہلے ہفتے وچ ہوئے گا۔ محکمہ داخلہ پنجاب نے بسنت دے متعلق سفارشاں تیار کر لتیاں نیں۔ مشروط شرطاں اتے بسنت توں متعلق امن و امان اتے تیار سفارشاں وزیر اعلیٰ پنجاب نوں بھیجیاں جان گیاں۔ وزیر اعلیٰ دی منظوری توں بعد بسنت دی حتمی تاریخ دا اعلان کیتا جائے گا۔ حکومت پنجاب محدود بسنت دے متعلق چھیتی آگاہی مہم وی چلائے گی۔ تہانوں دس رہے ہاں، بو کاٹا فیر توں ہوئے گا۔ فروری دے اندر بسنت میلہ منان دا فیصلہ کر لتا گیا ہے اور پنجاب حکومت نے بسنت توں متعلق تیاریاں جیہڑیاں نیں اوہ شروع کر دتیاں نیں۔ مشروط شرطاں نال بسنت فیسٹیول فروری دے پہلے ہفتے وچ ہووے گا۔ پتنگ بنان والا اور پتنگ ویچن والا، انہاں دوواں واسطے رجسٹریشن جیہڑی ہے اوہ ضروری ہوئے گی، اور جد تک رجسٹریشن نہیں ہوئے گی، اودوں تک نہ اوہ پتنگ بنا سکدا ہے، نہ اوہ پتنگ ویچ سکدا ہے، جد تک اوہدے کول باقاعدہ طور تے رجسٹریشن جیہڑا ہے اوہ نہیں ہوئے گی۔ جیہڑا ایسا کردا پھڑیا گیا تے اوہدے اتے بھاری جرمانہ وی ہوئے گا۔ وزیر اعلیٰ دی منظوری توں بعد بسنت دی حتمی تاریخ دا اعلان کیتا جائے گا۔ پنجاب حکومت محدود بسنت دے متعلق چھیتی آگاہی مہم وی چلائے گی۔ محکمہ داخلہ پنجاب نے بسنت دے متعلق سفارشاں جیہڑیاں نیں اوہ تیار کر لئیاں نیں۔ مشروط شرطاں نال بسنت فیسٹیول فروری دے پہلے ہفتے وچ شروع ہوئے گا۔ نواں سال، دوسرا مہینہ اور پہلے ہی ہفتے دے اندر جیہڑا ہے بو کاٹا ہوئے گا۔ حکومت دا فروری دے اندر بسنت منان دا فیصلہ کیتا گیا ہے۔ مشروط شرطاں نال بسنت فیسٹیول فروری دے پہلے ہفتے وچ ہوئے گا۔ محکمہ داخلہ پنجاب نے بسنت دے متعلق سفارشاں جیہڑیاں نیں اوہ تیار کر لئیاں نیں۔ مشروط شرطاں اتے بسنت توں متعلق امن و امان تے تیار سفارشاں وزیر اعلیٰ پنجاب نوں بھیجیاں جان گیاں۔